وڈی گل کراں معاشرے اندر حالات دے مطابق سامنے رکھو، قربانی جانور دی کرنے ہو ٹھیک ہے، لیکن ایک چیز ہور بھی قربان کر دو، ایک چیز ہور بھی قربان کرو جڑا ساڈے اندر کٹ کٹ کے نفرت بھری ہے، بغض تے کینہ بھریا ہے۔ ایک بھائی دوسرے نال نہیں بولدا، اخلاص نہیں ہے، ماں نال نہیں ملاقات ہوندی، ماں نال نہیں پتر بولدا، باپ نو گالیاں کڑدا ہے، جناب قربانیاں کیتی جاندا ہے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سلام امام الانبیاء سید الانبیاء خاتم الرسل آمینہ دلائل بیکر حسن و جمال شیمہ داویر روری کائنات دا پیر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے خاص تو خاص حضرات سی وقار جو میں تواڈے سامنے قرآن مجید فرقان حمید دے اندروں ایک سورت تلاوت کے کیتی ہے، اللہ پاک اس کا صحیح ترجمہ اور مفہوم بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور میرے سمیت تمام احباب نو تمام مسلمانوں نو اس تے عمل دی ہوئی توفیق عطا فرمائے۔ حضرات ذی وقار مالک کائنات نے سورت کوثر نازل فرمائی اس وقت جس وقت سرکار دو عالم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دیوتے طرح طرح دیا تنازع، طرح طرح دیا گلاں شروع ہو گئی۔ نبی پاک علیہ السلام دے اللہ نے 4 بیٹیاں 3 پتر عطا فرمائے، سلسلے دی بانسبت چل دیاں ایک بیٹا فوت ہو گیا، دوجا فوت ہو گیا، آخری بیٹا حضرت ابراہیم علیہ السلام، نبی پاک علیہ السلام دے چھوٹے بیٹے دا نام بھی ابراہیم ہے، اور ایک ابراہیم علیہ السلام پیارا پیغمبر ہے جدی سنت ابراہیمی تے انشاءاللہ سی عمل کرنا ہے۔ نبی پاک دا بیٹا ابراہیم چھوٹا مناسبت دی وقت دے ہوتے جس ٹائم اللہ تعالیٰ دا پیغام آ جائے ان کو ٹال نہیں سکتا، اللہ دا پیغام آیا، اللہ دا آرڈر آیا، بیمار ہو گئے، بیمار ہون تو بعد اللہ نو پیارے ہو گئے، کافر تے مشرک نبی پاک علیہ السلام نو کہندے نے کہ محمد صلی اللہ علیہ وسلم تو تے ابتر ہے، تیرا دنیا تے کوئی نام لین والا نہیں ہوئے گا۔ اللہ دے پیغمبر علیہ السلام تشریف فرما تے کافر طرح طرح دے گلاں کر دے کہ نسل جڑی ہوندی ہے بیٹیاں تے شروع ہوندی ہے، بیٹیاں تے غیراں نو دے چھڑیاں نے، تیرا نام دنیا تے نہیں ہوئے گا۔ اللہ پاک نے فرمایا کہ میرے سونے محبوب پیغمبر تینوں پریشان ہونے دی ضرورت نہیں، تینوں کوئی ضرورت نہیں غم کرن دی، پریشان ہونے دی، میں اللہ تیرے نال ہاں کہ دنیا دی اتے تینوں ایسا میں تحفہ عطا کراں گا جڑا تیرا نام لین گے او تیرے کول آن گے، او تیرا نام دنیا دے تے آخرت بھی گونجے گا تے دنیا اندر بھی گونجے گا۔ فرمایا اے دم کٹے ہونگے، اے ابتر ہونگے، اے نامراد ہونگے۔ اس وقت اللہ پاک نے سورت نازل کیتی سی انا اعطیناک الکوثر، اے محمد صلی اللہ علیہ وسلم میں تینوں حوض کوثر دے چھڑیا، میں تینوں حوض کوثر دے چھڑیا، جڑا تیرا نام لے گا، تیرا نام لے گا، تیری سنت عمل کرے گا، تیرے حوض سے آئے گا، تیرے ہتھاں دا پانی پیندا جائے گا۔ اے اس وقت صورت نازل ہوئی۔ پھر اللہ پاک نے اپنے محبوب علیہ السلام نو تنبیہ کی تھی، اللہ دے پیغمبر علیہ السلام نو آکھیا ہے محمد صلی اللہ علیہ وسلم پہلی گل ہے کہ انا اعطیناک الکوثر، میں تینوں حوض کوثر عطا فرمایا، اگے فصلی لربک وانحر، تو نماز بھی پڑھنی ہے تے قربانی بھی دینی۔ اس سونے سرکار نو اللہ دے پیغمبر نے دسیا ہے کہ نماز بھی پڑھنی ہے تے قربانی بھی کرنی ہے، وانحر نہر بھی کرنا ہے، لیکن ساڈا معاشرہ بالکل الٹا ہے۔
اسی ون ہر نو پکڑیا فصلی لیلو چھوڑ دیتا ہے۔ اگر نظر گھمائی جائے دی جائے شریعت محمدیہ دے اندر، شریعت مصطفیٰ دے اندر، قرآن و حدیث کی روشنی دے اندر ویکھیا جائے تے پورے ذخیرے دے اندر تانوں ملے گا جننے بھی میرے محمد پاک صلی اللہ علیہ وسلم دے دیوانے تے اللہ دے پیغمبر نبی جننے آئے، صحابہ جننے آئے، سارے نمازی سن، ایک بھی بے نماز نہیں سی۔ اور اللہ نے نمازی دی ہی قربانی قبول کرنی ہے۔ بے نماز اپنے اندر جھانکے ویکھے۔ پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ نے بڑا وڈا پیغام دیتا ہے، بڑا وڈا پیغام ہے۔ اگر بندہ عمل کرے تے، اگر عمل نہ کرے تو دی اپنی بد نصیبی ہے کہ پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ اس وجہ تے نہیں آئے کہ نیک بندے سن، اللہ دے ولی سن، ٹھیک ہے بجائے، لیکن دنیا تو ٹر گئے، انہوں دا دنیا دے خاکہ بنایا جائے، انہوں دی پوجا کیتی جائے، جناب انہوں دے نام دے کھانے کھادے جان۔ یہ مقصد یہ نہیں کہ پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ نے بڑی نصیحتاں بھی کیتیاں نے، وہ دی نصیحت عمل بھی کرنا ہے۔ پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ فرماندے نے، آندے نے کہ میں 100 اونٹ دی قطار ہوئے، 100 اونٹ دی، ایک پہلا ہوئے تے آخری 100 والا اونٹ آخر والا ہوئے، اگر جیڑا بندہ آخری اونٹ تے بے نماز بیٹھا ہے گا نا آخری تے میں پہلے اونٹ دی مہار نہیں پکڑاں گا۔ پہلا اٹھ جا رہا، دوجا تیجا، آخری 100 والا جڑا آخری ہے او دے اتے بے نماز بیٹھا آیا نا تے میں پہلے اٹھتی مہار نہیں پکڑاں گا، ہاتھ نہیں لگاواں گا۔ بے نماز تو انی نفرت کر دے پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ، تے دنیا اندر ویکھیا جائے انہیں بے نماز آئی جائے نا نظر اس دنیا دے اتے، جویں جمعہ دا دینے بازار ہے، جاؤ دنیا تے بکرے ویچن والے لین والے انتہا ہونگے، نہیں فکر ہوئے گی نماز دی، نہیں فکر ہوئے گی جمعہ نماز دی، نہیں فکر ہوئے گا رب دے ڈر تے خوف دا۔ نماز جان دیئے تے چلی جائے، بس قربانی دینی ہے تے لوگ کہن۔ رب نے ایمیں نہیں آکھیا، اللہ نے فرمایا کہ مینوں تہاڈی گوشت دی ضرورت نہیں، خون دی ضرورت نہیں، پیسے دی لوڑ نہیں، نہ تہاڈیاں کھلاں دی ضرورت ہے۔ اللہ فرماندا ہے میں تے بندے دی نیت نو ویکھدا ہاں، نیت چنگی ہے نا، نیت اللہ نے نمازاں، اللہ نے قربانیاں بھی قبول کرنی ہے تے نمازاں بھی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ایویں نہیں آکھیا انما الاعمال بالنیات، اعمالاں دا دور و مدار نیت دے اوتے وے۔ ویر جی نمازی ہے تے اللہ قبول کرے گا، سب تو پہلے قیامت دا دن ہوئے گا، اللہ سوال کرے گا تے نمازی تو سوال کرے گا، نماز دا سوال کرے گا۔ اگر نماز بھی اللہ دی رضا واسطے، قربانی بھی اللہ دی رضا واسطے، تے پھر اللہ ساڑیاں قربانیاں قبول کرے گا، ورنہ قبول نہیں کرے گا۔ سب تو پہلے سی ویکھنا ہے کہ ساڑے اعمال کتاب و سنت دے مطابق ہے نہیں کہ نہیں۔ اللہ پاک نے ایویں نہیں فرمایا فویل للمصلین، وہ بندہ ہلاک ہو گیا، تباہ ہو گیا، برباد ہو گیا جڑا بندہ بے نماز ہے، جڑا بے نماز ہلاک ہو جائے، برباد ہو جائے، کہ رب تو نماز قربانیاں کتھوں قبول کرے گا؟ قربانی ویر جی سی قبول کروانی ہے تو پہلے نمازی بننا پائے گا، پھر حرام چھوڑنا پائے گا، اخلاص لے کے آنا پائے گا۔ آئیے ذرا غور کیجئے، تیرے اور میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے سینے پاک تے نازل ہونے والے میں قرآن تو قربان جاؤں۔ پہلا اللہ دا پیغام آیا فصلی لربک وانحر، نماز ادا کرنی ہے تے نہر کرنا ہی، نماز ادا کرنی ہے تے محبوب پیغمبر قربانی دینی ہے۔ پھر اللہ پاک نے فرمایا محبوب پیغمبر علیہ السلام دنیا کے نادے لوگاں نو اعلان کر دیں۔ اللہ جی کی اعلان کرنا ہے؟ انہاں نو دس دے قل ان صلاتی
و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ پہلی گل ہے کہ جڑیاں قربانیاں دینیاں نے نیت رکھنی ہے تے رب دی رضا واسطے، نمازاں پڑھنیاں نے تے نیت رکھنی ہے تے رب دی رضا واسطے، دل اندر یہ نیت لے کے آنی ہے نا اللہ جی نمازاں پڑھیاں تے تیری رضا واسطے، اللہ جی قربانیاں کرنی ہے تے تیری رضا واسطے، اللہ جی جڑا میرا مرنا ہے تے وہ بھی تیری رضا واسطے آنا، اللہ جی جڑا جینا ہے تے وہ بھی تیری رضا واسطے جینا نا۔ سونے اللہ قربانیاں کے دیاں قبول کردہ نا، جڑا بندہ نمازی ہے نا جدے دل دے اندر نیت ہے نا میں رب دی رضا واسطے کرنی ہے نا، اللہ میاں نو خوش کرنا نا، اللہ میاں نو راضی کرنا نا، جڑا بندہ اللہ میاں نو راضی کردہ ہے سونے ویرا وہ بندہ مومن ہویا کردہ ہے، وہ بندہ تقوی والا ہویا کردہ نا، وہ بندہ متقین ہویا کردہ نا۔ اور تقوی والے لوگ کیڑے نے، متقین لوگ کیڑے نے، آئیے قرآن تو پوچھئے نا، قرآن نے تے کھول کھول کے دسیا نا، فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین ھدی للمتقین ھدی للمتقین۔ او ہدایت والے نے، او ہی متقین نے، او پرہیزگار نے، الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ۔ اللہ فرماندا جڑا متقی ہے نا او تے نمازی ہویا کردا نا، جڑا متقی ہوندا ہے نا او تے نمازی ہویا کردا ہے۔ ویر جی قربانی دین تو پہلے سانو نمازی بننا پے گا، جڑا بے نماز ہے او تے کتے تو بھی بدتر نا، جڑا بے نماز ہے خنزیر تو بھی بھیڑا نا، جڑا بے نماز ہے نا پوری دنیا تو گندا تے مشرک تے کافر ہے نا، کیونکہ اللہ دے پیغمبر نے فرمایا نا بین العبد و بین الکفر ترک الصلاۃ۔ مومن دے درمیان، ایمان والے دے درمیان، مسلمان دے درمیان، تقوی والے دے درمیان، محمد دے غلامہ دے درمیان دے اندر اللہ نے فرق رکھیا تے نماز دا رکھیا نا، کیونکہ پتہ چل جاوے اے بندہ نمازی تے قربانیاں دین والا نا، جڑا بندہ بے نماز ہے اللہ ویر جی دیاں قربانیاں رد کر دے گا نا۔ ہر کم تو پہلے نا نے نماز تکبیر یعنی کہ قربانی تو پہلے سانو جناب جی نمازاں ادا کرنیاں پین گیاں، سانو نمازی بننا پے گا۔ معاشرے دے اندر ہر بندہ نا جزاتاں کمائی جاندا، مال کمائی جاندا ہے، پیسے کمائی جاندا نا۔ ایک بندہ چودھری کوٹھیاں دا مالک ہے، ایک بندہ حاجی مربیاں دا مالک ہے، ایک بندہ ایم بن گیا نا، وزیر اعظم بن گیا نا، کاروبار چمکا لیا، پوچھیا گیا جناب بڑے پیسے کما رہے ہو؟ جی جناب بڑے پیسے کما رہے ہیں، سانو دڑا دڑ پرافٹ آئی جا رہے ہیں، سانو دڑا دڑ منافع آئی جا رہے ہیں۔ اگر بیک گراؤنڈ ویکھیا جاوے، پیچھے ویکھیا جاوے تے نظر آندا نا اے تے لانتی بندہ سود کھور ہے، اے تے سود دے پیسے کٹھے کردا ہے، دنیا تے سود چلائی جاندا ہے، دنیا تے پیسے کمائی جاندا ہے۔ آندا یار اے سود نہیں آکھیا جاندا، اینو پرافٹ آکھیا جاندا ہے۔ اے تے سود دا نا ہی نہیں، اے پرافٹ ہے، اے نفع ہے۔ بے حیائی نو بھی گناہ نو طرح طرح دی شکلاں لے کے شکلاں پیش کیتا جاندا ہے۔ اے سود نہیں، اے جناب پرافٹ کمانے ہاں، اے نفع لیندے ہاں، ساڈی محنت ہے، صبح لے کے شام تک بیندے ہاں۔ ویر جی کوئی شراب نو وسکی کہہ چھڑدا ہے، کوئی پکا پانی کہہ چھڑدا ہے، کوئی کہہ چھڑدا ہے، لیکن جناب ویر جی غور کر، حرام حرام ہے، بے حیائی ہے، سود دے پیسے دی رب نے قربانی قبول نہیں کرنی۔ ایک بے نماز ہے، دوجا سودی ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا
جڑا بندہ سود کھان والا، سود لین والا، سود دین والا، دو بندے، تیجا بندہ جڑا سود لکھن والا، چوتھا بندہ جڑا سود دا گواہ بن جوے، اے چارے بندے میرے پیغمبر نے فرمایا برابر دے گناہگار نہیں، انہاں نو رب برابر ہی گناہ دے گا۔ آئیے مسند احمد دی تیرے سامنے حدیث رکھاں، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا عام تے گناہ جتھے رہ گئے، عام تے خطاواں جتھے رہ گئیاں سود کھور دیاں، جڑا سب تو چھوٹا گناہ ہے، سب تو چھوٹا گناہ ہے۔ عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ حدیث جراوی نے فرمایا جڑا سب تو چھوٹا گناہ سود کھور دا ایویں گناہ ہے سونے ویرا جویں سکی ماں نال زنا کرنا۔ سود کھور دا سب تو چھوٹا گناہ ہے سکی ماں نال زنا کرن دے برابر۔ تے اسی سود کھور ہوئے تے چنگے کپڑے پائے تے وڈا جناب وچھا کر لوے، کٹا کر لوے، اونٹ کر لوے تے اسی بڑے ہوتے نعرے مار دے ہیں کی اے چودھری اے لمبردار ہے، ایسی لمبرداری نو کھوے چ پانا جڑا سکی مال نال نعوذ باللہ استغفر اللہ زنا دے برابر گناہ کردا ہے، کوئی فکر ہی نہیں۔ بس قربانی کیتی جاؤ، جانور ذبح کیتی جاؤ، صدقے کیتے جاؤ، خیراتہ کیتی جاؤ، نہ۔ آئیے ذرا غور کیجئے، جڑا بندہ سود کھور ہے اللہ پاک نے دیاں قربانیاں قبول نہیں کریاں، سود کھور دیاں۔ ویر جی نمازی بننا پائے گا، متقین بننا پائے گا، سود نو چھڑنا پائے گا، سود نو چھڑنا پائے گا تے پھر تیریاں نمازاں قبول ہون گیاں، سود نو چھوڑنا پائے گا تے پھر اللہ سونا تیریاں سونیاں قربانیاں قبول کرے گا، انج اللہ تیریاں قربانیاں نہیں قبول کرے گا۔ اس چیز تو بھی اسی خیال کرنا ہے، جڑا بے نماز سودیے او دے نال اسی شامل بھی نہیں ہونا۔ تیسرا بندہ، آئیے ذرا غور کیجئے، مالک کائنات نے فرمایا تیسرا بندہ ہو جڑا مشرک، مشرک اللہ پاک نے مشرک دی قربانی قبول نہیں کرنی، کیوں؟ اللہ پاک نے فرمایا انما المشرکون نجاسا، جڑا مشرک او پلیت، جڑا مشرک او پلیت نجس گندا ہے برا ہے، تے مشرک دی اللہ نے قربانی قبول نہیں کرنی۔ تے اسی ویکھیے، اسی پھر ویکھیے نا کنے دنیا تے مشرک نے، تے مشرک آکھیا کنوں جاندا ہے؟ مشرک ہیگا کون ہے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا مشرک وہ بندہ ہے جڑا سونے رب نو چھڈ دے، اللہ پاک نو چھڈ کے نہ تے بکرے تے چھترے دے، ایویں سمجھ لو بتاں دی پوجا کرے، ایویں سمجھ لو درختاں دی پوجا جڑا کرے، ایویں سمجھ لو جڑا قبراں نو سجدے کرے، اونوں مشرک آکھیا جاندا ہے۔ اگر جمعے اندر نام نہ لواں تے جمعہ نام مکمل ہے۔ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام جدی سنت تے عمل کرنا ویر جی، سونے ابراہیم نے بتاں نو پاش پاش کر دیتا، بتاں دا تیس نیس کر دیتا، پوری زندگی دے اندر اعلان کیتا دنیا والے ہو جب تک ابراہیم رہے گا انہاں مشرک تے بتاں دا میں تیس نیس کردا رہاں گا، مشرک دا رد کردا رہاں گا۔ تے پھر مشرک دی قربانی قبول بھی نہیں، کیونکہ مشرک انہوں آکھیا جاندا ہے جڑا رب نو چھڑ دے، کیونکہ اسی لیے تے اللہ پاک نے آکھیا نا اے نبی سونے اعلان کر دے قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ اللہ پاک آندا تسی
आखना ना अल्लाह सारा कुछ तेरी रजा वास्ते वे, अल्लाह सारा कुछ तेरी जात वास्ते वे, अल्लाह तू ही कबूल करनिया ने। अल्लाह असी ते पापी गुनाहगार आना वीर जी इन्हां चीज़ां नूं सामने रख के ना असी ते ए भी नोट करिए जानवर लैना ना, जानवर किहो जिहा लैना ना, जानवर खरीदना ते किहो जिहा खरीदना ना, इन्हूं भी सामने रख दे जाइए। अल्लाह ने ओदी कुर्बानी कबूल नहीं करनी जेड़ा जानवर अख तो काना है, ओदी भी कुर्बानी कबूल नहीं। एक बेनमाज, एक सूदखोर, एक सूदखोर, एक बेनमाज, एक सूदखोर ते तीजा बंदा केड़ा सी? हाँ जी, मुशरक। तीसरा बंदा मुशरक ते चौथी अल्लाह ने उस जानवर दी कबूल करनी जेड़ा अख तो काना है, जेड़ा अख तो काना है ते असी लेंदे फड़ के होई हां। सस्ता ते मिलेगा ते दुनिया वाले गल्लां ते नहीं करनगे, नहीं। अल्लाह ने ये नहीं आखिया, अल्लाह ने आखिया सोने सोना लवी ते चंगा लवी, अख तो काना ना होए, लत तो लंगड़ा ना होए, हैं तंदुरुस्त होए, तगड़ा होए ते साडा मुआसरा सिर्फ दुनिया नूं विखाण वास्ते कि दुनिया वाले खुश हो जाए। अम्मा ऐसा रज़ी अल्लाह तआला ने बयान फरमा दिया ने सही अल मुस्लिम, अम्मा ऐसा रज़ी अल्लाह तआला ने बयान फरमा दिया ने अल्लाह दे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया अपने सहाबा नु जाओ मेरे सहाबा 2 बकरे लेके आओ, 2 बकरे लेके आओ, सिंगा वाले 2 बकरे, चित कबरे बकरे जिन्हों आप गदरे बकरे कहते हैं। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे सामने ले गए। अल्लाह दे पैगंबर ने कुर्बानी वाली दिन 2 बकरे ज़िबा कीते। बड़ी काम दी गल दस लगा, तवज्जो करी, ज़ाया ना करी। फिर मेरे पैगंबर ने अल्लाह कोलों दुआ कीती है, अल्लाह सोनिया ये जड़ी मैं कुर्बानी कीती है अल्लाह मेरे वल्लों, मेरे अहलो अयाल दे अंदरों, अल्लाह मेरे वल्लों, मेरे खानदान दी तरफों अल्लाह एक कुर्बानी कबूल करी, अल्लाह एक कुर्बानी कबूल करनी। इस दुआ दे अंदर जिंदा भी मौजूद आ गए, जेड़े अल्लाह नू प्यारे हो गए ओ भी आ गए। अल्लाह दे पैगंबर ने दुआ की थी। दूसरी हदीस तवज्जो फरमाइए, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया अपने सहाबा नू, मेरे सहाबा जाओ ना जाके दुम्बा लेके आओ, दुम्बा लेके आओ, छतरा लेके आओ। छतरा लेके आया गया ना, छतरा लेके आया, लिटाया गया ते ज़िबा करने तो बाद अल्लाह दे पैगंबर ने दुआ की थी। दूजी दुआ सुनो, अल्लाह दे पैगंबर ने दुआ की थी, अल्लाह सोने कुर्बानी जेड़ी है मेरी तरफों, मेरे घर वालियां दी तरफों, मेरे अहलो अयाल दी तरफों, अल्लाह मेरी उम्मत दी तरफों भी कबूल करी। मेरे नबी ने तुहाडा इन्ना फिकर है, और वीर सोनिया सरकार नू तेरा इन्ना फिकर है ते तू पिछे वेख ते तू कुर्बानियां क्यों जियां करदा है? ना नमाज है, हराम दा पैसा है ते शिरक बिदत साडे अंदर कुट के भी ने फरमाया सोने वीरों कुर्बानी हो करनी है जेड़े अंदर अल्लाह ताला तेरे अमाल कबूल करें, क्योंकि कल क़यामत दा दिन आया ना, ये जड़ी कुर्बानी होएगी एदे उत्ते तू बह के पुल सरात क्रॉस करनी है। जेड़ी होई लंगड़ी ते फिर जावेगा किवें? अख तो कानी होए ते ओनू जनाब पुलिस दिसे ना ते फिर थले जा पाएगा, फिर यही हाल होना है। हजरात नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ऐसे जानवर खरीदिए, ऐसे जानवर जेदे उत्ते जनाब सोने जानवर होन। अल्लाह दे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया अल्लाह उन्हां दियां कुर्बानियां कबूल करेगा जेड़ा बंदा नमाजी होएगा, जेड़ा बंदा सूदखोर नहीं होएगा ना, हलाल खान वाला, जेड़ा बंदा मुत्तकी होएगा, परहेजगार होएगा, तकवे वाला होएगा, अल्लाह
اس بندے دیاں قربانیاں قبول کرے گا۔ اگر قربانی قبول کروانا چاہنا ہے تو شرک چھوڑنا پائے گا، اگر قربانی قبول کرانا چاہنا ہے تو نمازی بننا پائے گا، اگر قربانی قبول کروانا چاہنا ہے ویر جی دنیا اندر سود بھی چھڑنا پائے گا۔ ایک کام بڑا اوکھا ہے، سچی بات ہے۔ جنہوں سود دی گندی بیماری لگ گئی ہے نا تو دنیا اندر معاشرے اندر کہندے نے ہو سکے پیو دا بھی نہیں، وہ پیو نو لٹڑوں نہیں کھلوندا، سکے رشتہ داراں نو لٹڑوں نہیں کھلوندا، کیونکہ سود حرام ہے کہ سود دا گناہ ہی چھوٹا جہا سکی ماں نال زنا کرن دے برابر ہے، انہوں کی رشتہ داراں دی پہچان ہوئے گی؟ نہیں پہچان ہوندی۔ حضرات ہر کم تو پہلے اسی ویکھنا ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سنت دی مور لگی ہے کہ نہیں لگی؟ اللہ دے پیغمبر دے صحابہ کی آندے سن سمینا وعطانا، جڑا سن دے فی الفور عمل کر دے۔ اسی سن دے ہاں پر عمل نہیں کر دے، اسی سن لیندے ہاں پر عمل نہیں کر دے۔ ہر کم تو پہلے ویر جی ویکھیا تے کرنا میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی مور ہے گی ہے کہ نہیں، میرے پیغمبر دے کردار جیسا کردار ہے کہ نہیں، عمل جیسا عمل ہے کہ نہیں نا۔ نہیں دنیا اندر اسی نہیں ویکھیا، معاشرے اندر بھی ویکھیا نا، ایتھے جناب بڑا چٹے کپڑے والا نا، ایتھے بڑا مال والا نا، ایتھے بڑا پیسے والا نا۔ ویر جی رب نو پیسیاں دی لوڑ کوئی نہیں، رب نو نیت دی لوڑ ہے نا۔ ہر کام تو پہلے نیت چنگی کر لا، اخلاص پیدا کر لا۔ اگر اخلاص ہوئے گا تے رب تیریاں قربانیاں قبول کرے گا۔ پھر مالک کائنات نے فرمایا وَمَا أُمِرُوا إِلَّا لِيَعْبُدُوا اللَّهَ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ۔ ہر عبادت تو پہلے، ہر نیکی تو پہلے، ہر چنگے کام تو پہلے اللہ اندہ اخلاص ضروری ہے۔ اخلاص وہ بھی ضروری ہے۔ تے قربانیاں کریے تے اخلاص نہ ہوئے، بڑی گل کراں معاشرے اندر حالات دے مطابق سامنے رکھو۔ قربانی جانوار دی کرنے ہو ٹھیک ہے، لیکن ایک چیز اور بھی قربان کر دو، ایک چیز اور بھی قربان کرو جڑا ساڈے اندر کٹ کٹ کے نفرت بھری ہے، بغض تے کینہ بھریا ہے۔ ایک بھائی دوسرے نال نہیں بولدا، اخلاص نہیں ہے۔ ماں نال نہیں ملاقات ہوندی، ماں نال نہیں پتر بولدا، باپ نو گالیاں کردہ ہے۔ جناب قربانیاں کیتی جاندا ہے، کی فائدہ ہے؟ اس قربانی دا فائدہ نہیں، قربان کر، کچھ غصہ کر۔ یہ نہیں کہ جانوار قربان کیتے نے بس دنیا تے ایک نام پیدا ہو گیا ہے، دنیا والے خوش ہو گیا نے۔ یہ پتہ نہیں جناب قربانیاں ہو رہی نے، ہو لیا جاندیاں نے، لیکن نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ایک اور فرمان دساں، قربانیاں قبول ہونیاں کیڑیاں نے؟ یہ بھی تو دس دے گی نا رل دے مل دیاں گل۔ قربانیاں سی کرنیاں کیڑیاں نے؟ اللہ پاک نے فرمایا کہ جڑے چوپائے نے جانوار نے نا، جانواراں دیاں قربانیاں قبول کرنیاں نے۔ جڑے جانوار نے، جانوار آندے نے نا، آپ جانواراں دیاں قربانیاں کریے انشاءاللہ کرنیاں نے نا، اللہ قبول فرمائے۔ جنہ دیاں نہیں نے اللہ اپنے خزانیاں چوں دی مدد فرمائے۔ قربانیاں قبول انہاں دیاں ہونیاں نے جنہیں دی نیت چنگی، اور او جانوار جنہ دے اسی دودھ پیندے ہیں۔ شاید اللہ تھوڑے نصیباں چ کرے، شاید کسی نے ہرنی دا بھی دودھ پیتا ہوئے، لیکن حلال تے ہے نا، حرام نہیں ہے ہرنی دا۔ کوئی آکھ سکتا دودھ ہرنی دا حرام ہے؟ کوئی نہیں آکھے گا۔ یا کوئی بندہ کہہ سکتا ہے؟ شاید اس معاشرے اندر کسی نے ویکھی ہوئے یا سنی ہوئے، ایک نیل گاں ہوندی ہے، سنیے حاجی صاحب ایک ہے نا نیل گاں صاحب، ہے نا نیل گاں؟ اگر نہیں تے ساڈے بہاولپور دے اندر نا چڑیا گھر ہے، اتنے موجود ہے نیل گاں، اس ٹائم بھی ہے گاں ہے، وہ بھی نیل گاں۔ وہ گوشت بھی کھادا جاندہ ہے،
ਉਹਦਾ ਦੁੱਧ ਵੀ ਪੀਤਾ ਜਾਂਦਾ ਹੈ। ਇਹ ਹਲਾਲ ਦੱਸਦਾ ਹੈ ਜਿਹੜੇ ਆਪਾਂ ਖਾਂਦੇ ਪੀਂਦੇ ਆ। ਹਰਨੀ ਦਾ ਗੋਸ਼ਤ ਸਹੀ ਕਈ ਨਵਾਬ ਤੇ ਖਾਂਦੇ ਹੀ ਨੇ, ਸਾਡੇ ਵਰਗੇ ਨਸੀਬ ਨਹੀਂ। ਅੱਲਾਹ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਖਵਾਏਗਾ ਕਿਸੇ ਮੌਕੇ, ਅੱਲਾਹ ਦੁਨੀਆ ਤੇ ਨਹੀਂ ਤੇ ਜੰਨਤ ਦੇ ਖਵਾਏਗਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਇਹ ਵੀ ਉਹ ਵੀ ਹਲਾਲ ਹੈ, ਦੁੱਧ ਉਹਦਾ ਵੀ ਪੀਂਦੇ ਆ। ਨੀਲ ਗਾਂ ਦਾ ਵੀ ਪੀਂਦੇ ਆ ਦੁੱਧ, ਤੇ ਗੋਸ਼ਤ ਉਹਦਾ ਵੀ ਹਲਾਲ ਹੈ। ਗੋਸ਼ਤ ਬੱਕਰੇ ਦਾ ਵੀ ਹਲਾਲ ਹੈ ਤੇ दूध ਉਹਦਾ ਵੀ ਪੀਂਦੇ ਆ। ਠੀਕ ਹੈ ਨਾ। ਗਾਂ ਹੈ ਨਾ, ਇੱਕ ਨੀਲ ਗਾਂ, ਇੱਕ ਇਹ ਗਾਂ ਜਿਹੜੀ ਦੁਨੀਆ ਅੰਦਰ ਪਾਈ ਜਾਂਦੀ ਹੈ ਆਪਣੇ ਇਸ ਮੁਆਸ਼ਰੇ ਅੰਦਰ ਨਾ, ਜਿਹਨੂੰ ਆਪਾਂ ਕੋਈ ਆਂਦਾ ਸਾਹੀਵਾਲ ਦੀ ਹੈ, ਕੋਈ ਕਿਹੜੀ ਕੋਈ ਇਸ ਗਾਂ ਦਾ ਦੁੱਧ ਵੀ ਪੀਂਦੇ ਆ ਤੇ ਗੋਸ਼ਤ ਵੀ ਖਾਂਦੇ ਆ। ਇੱਕ ਦੁੰਬਾ ਹੁੰਦਾ ਹੈ ਜਿਹਦੇ ਪਿੱਛੇ ਮੋਟੀ ਜਿਹੀ ਚੱਕੀ ਲੱਗੀ ਹੁੰਦੀ ਹੈ ਨਾ, ਇਤਨੀ ਬੜੀ, ਉਹਨੂੰ ਦੁੰਬਾ ਆਖਿਆ ਜਾਂਦਾ ਹੈ। ਇੱਕ ਭੇਡ ਹੁੰਦੀ ਹੈ, ਉਹਦੇ ਪਿੱਛੇ ਚੱਕੀ ਨਹੀਂ ਹੁੰਦੀ, ਵੈਸੇ ਹੀ ਦੁੰਬ ਹੁੰਦੀ ਹੈ, ਉਹਦੇ ਤੇ ਬੜੀ ਬੜੀ ਜੱਤ ਹੁੰਦੀ ਸਫੈਦ ਕਲਰ ਦੀ। ਠੀਕ ਹੈ। ਇੱਕ ਮੱਝ ਵੀ ਹੁੰਦੀ ਹੈ, ਭੈਂਸ, ਉਹਦਾ ਵੀ ਦੁੱਧ ਪੀਂਦੇ ਆ, ਉਹਦਾ ਵੀ ਗੋਸ਼ਤ ਖਾਂਦੇ ਆ। ਹੁਣ ਇਹਨਾਂ ਸਾਰੀਆਂ ਦੀਆਂ ਕੁਰਬਾਨੀਆਂ ਜਾਇਜ਼ ਨੇ ਵੇਖਿਆ ਜਾਵੇ ਨਾ, ਕਿਉਂਕਿ ਇੱਕ ਜਮਾ ਦਾ ਲਫ਼ਜ਼ ਆਇਆ ਜਿਹੜੇ ਜਾਨਵਰ ਨੇ ਇਨਾਮ ਚੋ ਪਾਏ। सूरत इनाम अंदर दी वजात पूरी है, बड़ी लंबी चौड़ी। अगर नहीं तो इंशाल्लाह जुम्मे तो बाद मैं साथियों को इंशाल्लाह दिखा देवांगा, पढ़ा देवांगा। अगर नहीं तो खुद भी पढ़ सकते हो, कोई गलत नहीं। सानू अपनी अपनी सलाह करनी चाहिए। इन्हां दियां की कुर्बानियां जायज़ ने। इन्हां अंदरों कुछ ऐसे जानवर ने जिहड़े खाण वास्ते हलाल ने, दुध पीण वास्ते हलाल ने, लेकिन कुर्बानी मेरे पैगंबर ने नहीं दसी। ना कुरान दे अंदर उन्हां दे जोड़ियां दा जिक्र आया, ना कुरान अंदर ना हदीस अंदर उन्हां दा जिक्र नहीं है। फिर इहदा मकसद की है कि ओदी कुर्बानी जायज़ नहीं है। कियास करन दी बात हो रही कि यानी कि एक दुनिया अंदर एक टैडी बकरी हुंदी ना, टैडी बकरी, जिहड़ी टैडी बकरी है अक्सर ओदियां शक्लां हरनी नाल मिलदियां हुंदियां ने, ज़ियादियां। फिर इहदा मकसद की होया, ओदी शक्ल ते ओदी इक्को चाहिए। जिहड़ी टैडी बकरी है हरनी वर्गी है, दी कुर्बानी हो सकती है, फिर हरनी दी क्यों नहीं हो सकती? कह सकने ना कि यह जिहड़ी गां है यह दुनिया ते पाई जाती है, इहदी शक्ल ते नील गां दी शक्ल सेम है, इहदी कुर्बानी है, तो फिर ओदी क्यों नहीं? एक गां है, ठीक है, गां दा दुध पीने आ, गोश्त खाने आ, माई दा भी गोश्त खाने आ, दुध भी पीने आ। कोई आंदा ओदी कुर्बानी जायज़ है, कोई आंदा नहीं। ज्यादा मसला ज्यादा ना मुआशरे अंदर कुर्बानी दे मौके ते दो चीज़ां दा हुंदा है, सिर्फ ज्यादा मज दा बस। हर बंदा कुछ कुर्बानी मज दी करदे ने, कुछ नहीं करदे। जिहड़े करदे ने ओह इत्थों कियास लैंदे ने कि जनाब जिहड़ी गां अगर ओहदा दुध पीता जाता है, गोश्त खादा जाता है, यह भी एक पालतू जानवर है, घर अंदर पालिया गया है, होनी चलो पालिया गया, ये हलाल है, इहदा क्यों नहीं जनाब कुर्बानी होंदी? आइए जरा गौर कीजिए, सूरत इनाम खोलिए, ओहदे अंदर अल्लाह ने जोड़े दसे ने। जोड़े, पहला जोड़ा ऊंट है ते ऊंटनी है, ऊंट ते ऊंटनी, गां बैल, गां ते बैल, दुम्बा दुम्बी, एको चीज है, पेड़ ते एको चीज ही आंदे अंदर शामिल, अंदर कुरान में शामिल होए ने। दुम्बा दुम्बी, पेड़ पेडी, बकरा ते बकरी, इन्हां दा जिक्र अल्लाह ने कुरान अंदर कीता है। बस मज दा जिक्र, बाकी जानवरां दा जिक्र किसे हदीस अंदर, किसे कुरान अंदर नहीं, किसे अंदर भी नहीं। वल्ला अल्लाह दी कसम खा के ना रब गवाह है, किसे हदीस अंदर मज दा कट्टे दा जिक्र नहीं है। अगर मुआशरे अंदर आखिया जावे कि जनाब साडी मजबूरी है, साडी जनाब ओदा गोश्त अच्छा हुंदा है, दूसरी बात है ओदा वजन चंगा हुंदा है, तीसरी बात है साडे घर वालियां दी रजामंदी नहीं है, साडे घर वाले नहीं खांदे, मेरी बीवी नहीं खांदी, अम्मी नहीं खांदी, बेटी नहीं खांदी, मेरे वीर जी पूरा साल खांदे रहंदे हो, एक दिन आंदा रब नूं राजी करन दा, ओदे अंदर भी असीं अपने घर वाले नूं शामिल कर लईए? नहीं। हाँ उदों इनू जानवर नूं ले आ जिस टाइम तेनों बकरा ना लभे, बकरी ना लभे, ऊंट ना लभे, गां ना लभे, फिर शामिल कर ला। मजबूरी है ना, जो मजबूरी होवे ते फिर बंदा शामिल कर लैंदा है।
جدوں کہ ہر چیز موجود ہوئے تے پھر نہ مجھ دی قربانی جائز ہے تے نہ باقی جانوراں دی جڑے قرآن اندر جوڑے دے نام ذکر کیتا ہے بس انہاں دی قربانی جائز ہے. انج سمجھ لو. اصلاح کر دے میں ٹائم کافی اوپر ہو گیا ہے, بس آخری بات ہے. ایک جگہ تے نا اللہ دے پیغمبر نے فرمایا جدوں بندہ وضو کرے نا, وضو پانی نہ ہوئے مسا کر کے وضو کر سکتا ہے, مسا کر کے نماز ادا کر سکتا ہے. یا بیمار ہوئے نا بندہ خود انہوں پتہ ہے میں وضو کراں گا بیمار ہو جاؤں گا, زخماں تے پانی لگے گا بیمار ہو جاؤں گا, میں فوت ہو جاؤں گا, میری نماز ضائع ہو جائے گی, پھر تیمم کر کے مسا کر کے جناب تو نماز پڑھ لا. یا تیسری شرط ہے اتنی سخت سردی ہے پانی بھی موجود ہے, تینوں پتہ ہے میں پانی نو ہاتھ لواں گا ٹھنڈا ہے نا بخار چڑھ جائے گا, میرے ہاتھوں کو کوئی زخم ہو جائے یا الرجی ہو جائے گی, خون جم جائے گا, ہاتھ پھٹ جان گے. پھر میرے پیغمبر نے فرمایا مسا کر کے نماز پڑھ سکتے ہو, مجبوری مسا کر کے نماز پڑھ سکتے ہو. جی گرمی دا موسم ہے مسئلہ پانی بھی ٹھیک ہوندا ہے, ہن کیا بندہ پچا پجا جاوے مسا کر کے نماز پڑھ لے پھر کیوں دی قربانی یعنی کہ دی نماز ہو جائے گی؟ نہیں. ہر چیز دی سہولت موجود ہوئے نا پھر مسا نہیں, پھر وضو لازمی ہے, پھر وضو لازمی ہے. اگر مجبوری ہے, ہر بیماری ہے, کوئی پریشانی ہے, پانی نہیں تو پھر مسا ہے, پھر مسا حدیث ہے مسا ہے. اگر جیڑی چیز قرآن اندر بھی نہیں ہے اسی پھر بھی نویں نویں کٹے کھولی جائیے. پھر کہندے جناب تسی مائی دا دودھ کیوں پیندے ہو, پھر مائی دا دودھ پینا چھڑ دے ہو. تو جناب دودھ تے بڑیاں چیزاں دا پیتا جاندہ. پھر کوئی ایسیاں چیزاں نے جنہ دا دودھ پینے پھر انہوں قربانیاں قربان کرو نہیں. جیدہ ذکر قرآن اندر حدیث اندر بس او دی قربانی کرانگے تے اللہ قبول کرے گا. جیدہ ذکر نہیں اللہ دی قسم اللہ نے قربانیاں قبول نہیں کر رہیاں. دنیا دے لکھ مفتی ہون, دنیا دے لکھ قاری ہون, دنیا دے لکھ ولی ہون, میں اج کہہ دما مغالطہ نہیں ہوئے گا. اور دنیا کائنات دے لوگو دنیا دے لکھ امام ہون, ایک پاسے نے میرے محمد دا فرمان, ایک پاسے قرآن دا آرڈر, ایک پاسے یار قرآن تے حدیث کام آنیے نہ مولوی نے کام آنا. قیامت دا دن ہوئے گا اور میں بھی تہاڈا ساتھ چھڑ جانا ہے, ماپیاں نے ساتھ چھڑ جانا ہے. کم آن گے تیرے اعمال کم آن گے جڑے کتاب و سنت دے اندر ہون گے. ویر جی قربانی بھینس دی نہیں ہے, کٹے دی حدیث اندر نہیں, اگر نہ ملے تے تد کر سکتے ہو. اللہ عمل دی توفیق عطا فرمائے.